نلا دیر نلا اے بڑا دیکھ گدھے نے رج کتے نے ہن اننے کنو مکھ چھپا مدنی سادے ویڑے کتھاں ہوگا تے کتھاں مدنی دا مثال ساری کائنات ایک پاسے کلی یار دی ذات ایک پاسے تیری صورت سے نہیں ملتی کسی کی صورت ہم زمانے میں تیری تصویر لیے پھرتے ہیں بس اتھائی موڑ جا کٹیں دے سے آکھے ای ہو حال تے خاتون جنت کھینتے آئی نال دولا ای ہو حال بی بی حسن حسین کو گھنتے جیویلے سرکار دے سرانے پنی تے حضور دے اتے بیماری دی کیفیت آئی ڈٹھے نے بیٹی کو سرکار نے ہاتھ چایا خاتون جنت نے سر سرکار دے سینے دے لایا حضور نے کوئی گال سنائی بی بی رومن پہ گئی والحضور نے رو دا اٹھا تسلی دیتے فرمائے دن نہ رو جیویلے بیٹی تو رو دی عرش دے فرشتے رو دے انچھونا وہا وال سادتے سینے تے سر رکھنے وال کچھ فرمائے نے بی بی دی ہانج سوک گئی لبے دے اتے مسکراہٹ کھیل پئی ہون بی بی حسن حسین کو جاتا اپنے سینے نال لاتا سامنے کائنات دا لکھ داتا تے بی بی حسن پاک کو انگیتے کرتے آکھا بابا میرے حسن کو کچھ دے میرے حسن کو کچھ عطا فرما سرکار نے سجا بازو کھولیا کھولتے سونا بولیا فرمائے نے میرے نیڑے کھنا تے حسن پاک کو سونے سمایا تے اے سجا ہاتھ اتو پایا پاتے سر چایا تے باب بی بی خاتون جنت کو فرمایا امال حسن واسطے بھی آ دیا امال حسن جی بابا ہی کو کچھ دیو فرمائے نے امال حسن فالہو صحبتی وحیعتی فرمایا میری بچی تے منگیا اچھا دیتا سونا کیا دیتوے فرمایا جڑا رب حسن تیرے بابے کو عطا فرمایا اساں حسن سارا حسن دینا لایا اساں حسن دا لکھ دا تاہی کو بنایا ہون جڑا دیکھ سے ہی کو یاد کرے سے اسے کو امال حسن ہیندے واسطے پئی منگ دی جی سہی ہیندے واسطے پئی منگ دیاں سرکار فرمائے کہ میری بچی واسعدو دی جیڑی رب سرداری تیرے بابے کو عطا فرمائی اسا اپنی سرداری تیرے بیٹے دکھاتے پئی ہون سردار لوگ سردار ہوں دن لیکن جیدے تک سردار ہوں دن اڈو موت آئی اڈو سرداری گئی لیکن اے سردارے کو سرداری کیونکہ مدنی دے ہتھو ہاتھ آئی اے ٹورگن والوی سردار قبر وچ سورگن والوی سردار قیامت آلہ دیرے اٹھتن والوی سردار جنت جد داخل تھی سن والوی سردار نہیں سمجھے میرے یار اے عجیب ان سردار تے سرداریاں تے گوڑے وے سونا نبی بی بی حضرت حسین پاک علیہ السلام مچایا تے عقیدے فرمایا بابا حسین سرکار نے فرمایا اٹھے نے بلا ایک کھبا ہاتھ کھولے کھبا ہاتھ کھولتے سرکار اشارہ فرمایا چاوا حسین کو تے جیویلے حسین کو دل دے اتے سبھایا اے حسین کو دل آلا پاسا قدرتو ہاتھ آیا
تے سمہات ماہی محبوب نے اپنا ہاتھ دی اس رکھیں گلکڑی آدھے گلکڑی پئی تے دلڑی دل نال لئی تے چاس وڈی ہے تے سینے نال لاتے مل دے دن خاتون جنت آلے پاسے امال حسین اندے واسطے پئی منگ دی جی بابا اندے واسطے سرکار فرمایا امال حسین فالہو نجدتی وجودی رب نے جیڑی سخاوت دا جوہر تیرے باب محمد کو عطا فرمایا اساں اپنا او جوہر کامل کلی حسین کو عطا فرمایا امال حسین بیٹی ہی واسطے جی بابا فرمانے دوچھا موتی لکھن فرمانے وانجدتی رب نے تیرے بابے کو جیڑی بہادری دی سوغات دیتی رب نے تیرے ابے کو جیڑی جرت تے بہادری دی سوغات دیتی تیرے بابے محمد او ساری سوغات تے کائنات حسین کو دیتی نہ تیرے بابے کو دنیا جھکا سکی میلتے دنیا کفر نہ تیرے بابے دا نام مکا سکی نہ ایکو جھکا سک سے نہ حسین دا ذکر مکا سک سے دنیا رالتے بھی دے نور کو نہ لکا سک سے تے قبلہ سیدی صاحب سال تے بعد جلسہ ہمیں اپنے مدرسے مسجد کروے سے نعرے حسن حسین دے لائے سے ایک قیدی نکتی سوغاتے دیون والی رب دی ذاتے تے وچ رسول دی ذاتے تے جے کو نبی دی جرت ملے بہادری ملے تے نبی دی بہادری کیڑی ہے مکے وچ جدا مکے والے شور پایا تے حضرت مولا علی دے والد کو نہ مجبور کیتا کہ اپنے محمد کو روک تے ٹوک آنکھ روک ون ساڑے پتے کنو اگر تے کو لوڑے بادشاہی دے سو اگر تے کو لوڑے دھن دولت دی دولت نال گھر بھرے سو اگر تو لوڑے شادی دی جیڑے گھر انگلی چیسے دے سو مگر روک ون سرکار اپنے چاچے کو فرمایا ونجو انہیں کو ونجتے سڑا پیغام دیو ایک ہاتھ تے چاندر دی کائنات رکھو میرے دوجھے ہاتھ تے تحت دا ہویا سچ رکھو سارا کچھ اٹھے سا پر پیچھی تے ایک قدم نہ ہٹے سا ایہونی پیر اگوہاں رکھے سا جدا حسین تے ویلا آیا انہیں بھی نعرہ لایا آکھا والشاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین سرداد نداد دست یہ مسئلہ اتھا جدا آیا تو سمی غور فرمایا کہ سر دیسا بلکہ سر نہیں دیونا پیاتا پورا گھر دیسا گھر نہیں پورا محمد نگر دیسا زہرا نگر دیسا حیدر نگر دیسا عقیل نگر دیسا پورا گھر دیسا گنتے ایک سر دیسا پر اے پاک ہاتھ نہ دے سا اے او رسول والی بہادری نے رنگ دکھایا اتھوں سمجھ آیا سر آئینہ میرا عکس ہے پس آئینہ کوئی اور ہے میں خیال ہوں کسی اور کا مجھے سوچتا کوئی اور ہے پاک حسین نے
پاک حسین نے یاد رکھا ہے انہوں نے ایک کیوں کیتا کس واسطے کیتا حضرت علامہ اقبال آدن کہ پاک حسین نے جڑا سر کٹایا تے جتنے قاری تے عالمے دے اتے ویلہ وقت آیا او دنیا جان دیئے لیکن اساں کو قرآن دا راز رموز تے رمز کتھوں سمجھ آئی جدا ذات تک کربلا وچ پئی تے سر نوک سنان تے نظر حسین دی قرآن تے رمز قرآن از حسین موختم زی آتش او شولہ اندوختم جے سر گتھا سرہا دمشق دے وچ تے دھڑہا کربلا دے وچ دھڑ گتھا تے اتنا سر تے دھڑ وچ فاصلہ ہوئے تے لب تے قرآن ہوئے کیوں نہ بلند شان ہوئے آج بھی پیغام ای ہوئے جو قرآن نال جڑا رابطہ کرے سے سیدھا حسین دی گلی ویچوے سے اعلان بھی میرے ہاتھ ویچے ذرا غور تے فرماؤ تو آڑے اتھا قبلہ سید محمد طیب شاہ صاحب ہر جمعہ بعد نماز اثر درس قرآن نے کیا کمال